فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا نبی اللہ۔ سارے اچھی آواز نال پڑھو محبت دے نال الصلاۃ والسلام۔ درود پڑھنے سے ثواب ملتا ہے، درود پڑھنے سے ثواب ملتا ہے، سلام عرض کرنے سے جواب ملتا ہے، سلام عرض کرنے سے جواب ملتا ہے۔ جدوں بھی تانوں دعوت دیتی جائے نا کہ درود پاک پڑھو تے ضرور پڑھیا کرو۔ اے دعوت بڑی وڈی دعوت ہے، اے دے اجر دا، اے دے صلے دا، اے دی جزا دا پتہ قبر چ چلے گا، میدان محشر چ چلے گا کہ اس دعوت دا کنا اجر ہے۔ جدو کیا جاوے نا پڑھو تے پھر سارے پاسیوں توجہ ہٹا کے تے اپنیاں اکھاں سامنے پیارے پیارے سبز گنبد دا نقشہ سامنے لیا کے تے سرکار تے درود و سلام پڑھیا کرو۔ ہن پڑھو ہاں والا محبت دے نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ بڑے آئے نبی لیکن نبی ایسا نہیں آیا، نبی ایسا نہیں آیا۔ بڑے آئے نبی لیکن نبی ایسا نہیں آیا، نبی ایسا نہیں آیا۔ بڑے آئے نبی لیکن نبی ایسا نہیں آیا، نبی ایسا نہیں آیا کہ جیسا آج آیا ہے، کہ جیسا آج آیا ہے کبھی ایسا نہیں آیا، کبھی ایسا نہیں آیا کہ جیسا آج آیا ہے کبھی ایسا نہیں آیا، کبھی ایسا نہیں آیا۔
سرکار سے پہلے ہر ایک بیٹی یہ کہتی تھی میری سرکار سے پہلے ہر ایک بیٹی یہ کہتی تھی ہمیں جو زندگی دے دے ابھی ایسا نہیں آیا ابھی ایسا نہیں آیا ہمیں جو زندگی دے دے ابھی ایسا نہیں آیا ابھی ایسا نہیں آیا کہ جیسا آج آیا ہے کبھی ایسا نہیں آیا کبھی ایسا نہیں آیا صفی بھی تھا نجی بھی تھا حبیب ان میں نہ تھا کوئی صفی بھی تھا نجی بھی تھا حبیب ان میں نہ تھا کوئی صفی بھی تھا نجی بھی تھا حبیب ان میں نہ تھا کوئی خدا کی اس خدائی میں نبی جیسا نہیں آیا نبی جیسا نہیں آیا کہ جیسا آج آیا ہے کبھی ایسا نہیں آیا کبھی ایسا نہیں آیا شیر بھی آخری ہے تے سمجھن والا ہے تے سمجھے گا او بندہ جدے اندر نبی دا پیار بھی ہے تے مولا علی دا پیار بھی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پتہ نہیں لگ جانا تو انو سمجھ کنی کو آئی ہے علی کعبے میں آئے تو کہ خود ہارون کہتے تھے سبحان اللہ ہارون حضرت موسیٰ علیہ السلام دے پائی نالے نبی بھی نے تے نالے پرا بھی نے ادھر حضرت علی نبی دے پائی بھی نے ویر نے پر نبی نہیں ولیاں دے شہنشاہ نے لیکن ادھر بھی ویر نے تے ادھر بھی بولو تے صحیح یار ادھر بھی ویر نے ذرا توجہ کریا جے کیڑا ویر رشک کر رہا ہے کیڑا ویر رشک کر رہا ہے علی کعبے میں آئے تو کہ خود ہارون کہتے تھے قسم موسیٰ سے نسبت کی اخی ایسا نہیں آیا ہن میں تھوڑا جہا آسان کر دیا جدو سرکار مدینہ پاک آئے نا تے سرکار نے مہاجر و انصار نو آپس دے اندر پرا بنا دیتا تے جدوں اے محفل سجی نا پرا بنان دی تے مولا علی اوتھے ہے ہی کوئی نہیں تے بعد وچ آئے
تے آ کے کملی والے دی بارگاہ چرز کر دینے محبوبہ مینوں پتہ لگا تساں سارے نو ایک دوجے دا بھرا بنایا ہے تے کملی والے مینوں کدا بنایا جی سونیا مینوں کدا بنایا جی فرمایا علی تو کیوں پریشان ہونا ہے انت اخی فی الدنیا والآخرہ انت اخی انت اخی کی لفظ بولے انت اخی علی وہ پریشان کیوں ہونا یار تو دنیا وچ بھی میرا بھرا ہے آخرت بھی میرا بھرا ہے اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ ہون سنیا جے شیر ہون مزہ لیا جے علی کعبے میں آئے تو کہ خود ہارون کہتے تھے قسم موسیٰ سے نسبت کی اخی ایسا نہیں آیا میں پتہ نہیں لگ گیا تو انہوں سمجھ کنی کو آئی ہے جی آئی ہوندی تے سبحان اللہ دی پچھوں بھی چھال لاندی سبحان اللہ قسم موسیٰ سے نسبت کی اخی ایسا نہیں آیا اخی ایسا نہیں آیا کہ جیسا آج آیا ہے ایویں رلتے نے لوکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا کہ جیسا آج آیا ہے سرکار خود فرماندے نے سرکار خود فرماندے نے ایکم مثلی او کیڑا ہوئے تو آڈے وچوں میرے ورگا کیڑا تو آڈے وچوں میرے اچھا کنہ نو کہن دے نے صحابہ نو لکھاں ولی بھی رل جن صحابہ نال رل سک دے تے مصطفیٰ صحابہ نو مخاطب کر کے کہہ رہے نے ایکم مثلی او تو آڈے وچوں میرے ورگا کون ہے سبحان اللہ ایویں رلدے نے لوکی تیرے نال سونیا سبحان اللہ کہ جیسا آج آیا ہے کبھی ایسا نہیں آیا کبھی ایسا نہیں علمہ عملہ وعمرہ اطال اللہ حیاتہ اور میرے انتہائی محسن اور میرے بہت ہی پیارے محترم جناب سید ارشد علی شاہ صاحب تشریف فرما نے اور میرے اس طرف حضرت علامہ مولانا پیر میاں محمد عرفان صاحب محمدی سیفی جلوہ فراز نے تسی سارے پیار نال آئے ہو محبت لے کے آئے ہو میں تانوں سارے نو خوش آمدید کہنا اللہ دی قسم میرے نال کسے نو کوئی دنیا دی غرض نہیں کوئی دنیا دی غرض نہیں اگر میرے نال تہاڈا پیار ہے تے نبی پاک دی وجہ تو ہے اگر میرے نال تاڑی محبت ہے تے سرکار دی وجہ تو ہے جس سرکار دی نسبت سرکار دا تعلق آپ دی محبت نہ ہوئے تے میرے لباں تے کریم آقا دا نام نہ ہوئے تے منو کون سنجاندہ سی منو کون پہچاندہ سی میں کیا اور کیا حقیقت میری یہ سب کچھ ہے کامل مرشد نسبت تیری دوستو اللہ دا کروڑ کروڑ شکر ادا کرنے ہیں
کہ اسی اج اینی شاندار خوبصورت نورانی ایمانی وجدانی حقانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سجا کے بیٹھے ہیں. اللہ کریم یہ ساری بخشش دا ذریعہ بنائے, ساری نجات دا ذریعہ بنائے. وہ کیویں آندے نے کرنا تے بڑا کوئی سی, کی خیال ہے جی؟ ٹائم بڑا ہو تے نہیں ہر واری پھر بعد چ مینوں ساتھی پھر لاما دین لو اپنی واری پھر تسی کہن لگ پیندے جی ٹائم بڑا ہو گیا تے ٹائم بڑا ہو گیا. لیکن گل یہ کر لگا کہ کچھ گفتگو ہوندی ہے تمہیدن, تمہید بن کے, لیکن میں بلا تمہید گفتگو شروع کرنا. دوستو اللہ کریم نے فرمایا قد جاءکم من اللہ نور, قد جاءکم من اللہ نور. اجے بھی کوئی آواز نہیں. قد جاءکم من اللہ نور. اے میں نبی پاک دا میلاد ہی تے پڑھیا تے قد جاءکم من اللہ نور. اللہ دے قرآن دے بابرکت الفاظ نے. اللہ قرآن چ فرما رہا قد جاءکم من اللہ نور, البتہ تحقیق آیا. آیا آندا کون ہے؟ جیڑا پہلا کتے ہووے. کون آندا ہے؟ جیڑا پہلا کتے ہووے. اللہ فرماندا ہے آیا تواڈے کول. کنا کول؟ اللہ کریم نے فرمایا تواڈے کول. اچھا ایک قرآن پاک دی آیت ہے, جے قرآن تسی اس مسجد دے وچ کھول کے تے اینو پڑھو قد جاءکم من اللہ نور, تے پھر سرکار کتھے آئے؟ بولو تے صحیح یار. ایتھے. تے جے کو گجراں لے کھول کے پڑھے تے پھر اوتھے. تے جے کوئی پورے پنجاب چ کھول کے پڑھے تے پھر اوتھے. تے جے پورے پاکستان وچ کوئی قرآن کھول کے پڑھے قد جاءکم من اللہ نور تے پھر. اچھا جے کوئی باہر دے ملک سعودیہ پڑھے, جے کوئی امریکہ بہ کے پڑھ لے, لندن بہ کے پڑھ لے. میں ان ملکاں دے نام گنن لگا, مینوں پہلے نمبر تے ساریاں دے آندے ہی نہیں. دوسری بات اے وے اس گنتی چ پین نالوں جیڑی گل دسنا چاہنا او سمجھو. اللہ فرماندا ہے قد جاءکم, آیا تواڈے کول. یا اللہ محبوب ایک کے تے کتھے کتھے آیا ہے؟ محبوب ایک کے کتھے کتھے آیا ہے؟ اللہ فرماندا ہے جتھے جتھے میرے محبوب دا غلام ہے محبوب اوتھے اوتھے ہی آیا ہے. جتھے جتھے محبوب دے غلام نے محبوب اوتھے اوتھے ہی آئے. قبلہ نے وضو فرمانا ہے تو اس ساتھی بیٹھو, ایک ساتھی نال ہمیں چلے تے کمرے چ توجہ فرماؤ. بھائی اے وے نبی پاک دا میلاد اللہ کہندا ہے آیا تواڈے ول, تے اساں الحمدللہ اساں پلکاں وچھائیاں نے. سرکار اج تو کم و بیش 1450 سال پہلے دنیا تے آئے, پر قسم چاہ مومنہ دے ہجے بھی نہیں مکے تے مک سکدے بھی نہیں. مومنہ دے چاہ مک سکدے نہیں. انہاں نوں تے چاہ بھی مصطفیٰ دے در تو ملے نے. اے سی اللہ کریم نے نبی پاک دا میلاد بیان کیتا. اچھا ایک جگہ تے نہیں, بڑیاں جگہ تے رب کریم نے سرکار دا میلاد بیان کیتا ہے. آؤ ہن میں بلا تمہید میلاد پڑھن لگا. پہلے میں تمہید وچ کچھ گفتگو سی سوال و جواب والی. سوال و جواب والی ساڈے اُتے بڑا وڈا اعتراض کیتا جاندا ہے تسی بہتے وڈے عاشق نبی پاک دے صحابہ عاشق نہیں سن. صحابہ منایا میلاد. حضرت صدیق اکبر دا دور خلافت رہا
حضرت عمر فاروق دا دور خلافت رہا، حضرت عثمان غنی مولا علی شیر خدا دا دور خلافت رہا، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ، امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل، ان سارے نے اپنے اپنے دور چ نبی دا میلاد منایا. دسو ساڈے اوتے اے اعتراض کیتا جاندا ہے؟ جواب بڑے نے، بڑے جواب نے، بڑے جواب نے. سب تو پہلا انہاں نوں کہو میلاد دی تعریف کرو، میلاد ہے کی؟ تے پھر انہاں نوں پوچھو انہاں نے منایا کہ نہیں منایا. تے جے کوئی کہے چنڈیاں انہاں لائیاں، بتیاں انہاں لائیاں، پی ادو بتیاں تے ہے ہی کوئی نہیں سن، چنڈیاں تے ادو ہے ہی کوئی نہیں سن. جے ہوندیاں تے ہو سکدا عاشق ادوں بھی لا دیندے، ہو سکدا عاشق ادوں بھی لا دیندے. دوستو اے دے بہت زیادہ بے تفصیل جوابات نے. مینوں عرفان نے ایک پوسٹ سینڈ کی تھی، کہنے لگا کہ سرکار اے دا جواب مینوں ضرور دے آجے. سچی گل ہے میں دا جواب ہی اج تقریر چ سنانا سی، لیکن میں وہ اینوں ہن دس دیاں گا. لیکن توجہ میرے وال فرماؤ، نبی پاک دا میلاد پڑھیے تے گل کریے سرکار دی امی تو تے سرکار دے ابا جی تو شروع. سیدہ آمنہ میرے مصطفیٰ دی امی ہے. آمنہ دے مانے نے ایمان والی، امن والی، امانت والی. کنے مانے؟ تین. ایمان والی، امن والی، امانت والی. ایمانداری نال دسو جیڑی ایمان والی بھی ہوئے، امن والی بھی ہوئے، امانت والی بھی ہوئے، تے جو کوئی فیر بدبخت ہو دے ایمان چ شک کرے تے او دے اپنے ایمان دا بیڑا تے غرق ہو سکتا ہے، اونا دے ایمان چ فرق نہیں آ سکتا. تے سرکار دے ابا جی دا کی نا ہے؟ بولو تے صحیح یار. حضرت عبداللہ. تے عبداللہ دا معنی کی ہے؟ اللہ کا، اللہ دا بندہ. ماں دا نام، سرکار دی امی دا نام ویکھ لو، مانن ویکھ لو، تے سرکار دے ابا جی دا نام مانن ویکھ لو، اللہ کا بندہ. نبی پاک دے نانکے 20 مدینے، سرکار دے ابا جی دے نانکے بھی مدینے، تے سرکار دے دادا جی دے نانکے بھی مدینے. سبحان اللہ. مدینہ کیسی پاک دھرتی ہے. حضرت سیدہ آمنہ دے بچپن دا واقعہ ہے. ایک عورت ہے جدا نام سی سودا بنت زہرا. سودا بنت زہرا. اے عورت جدو پیدا ہوئی نا تے اے کالی اکھاں نیلیاں اس دور چ پیدا ہوئی ہے جدو لوگ خوبصورت بچیاں نو بھی زندہ درگور کر دیندے نے. تے اے دا رنگ بھی کالا، اکھاں بھی نیلیاں. جدو اے سودا بنت زہرا پیدا ہوئی نا تے اے دے والد نو غلام نے جا کے آکھیا جی تواڈے وال بچی ہوئی ہے تے بچی دا رنگ کالا ہے، اکھاں نیلیاں نے. انہیں کہا میری تے نک کی کٹ کے رکھ دیتی ہے، جلدی کر اس بچی نو زندہ جلدی جلدی دفن کریا، جلدی جلدی دفن کریا. او غلام سی، انہیں گل منی، بچی نو لے کے تے دفن کرنے واسطے چلا گیا. جس ویلے دفن کرنے واسطے باہر جس مقام تے بچیاں نو زندہ دفن کیتا جاندا سی اس مقام تے پہنچیا، ٹویا کڈیا تے ٹویا کڈ کے نا بچی نو پھڑ کے تے ٹوئے وچ رکھن لگا تے ایک آواز آئی اینو ماری نا. ادھر ویکھیا ادھر ویکھیا اگے پیچھے ویکھیا، آواز تے آئی مگر آواز دین والا نظر نہیں آیا. انہیں کیا حادثہ اتفاقی معاملہ ہے. پھر پکڑیا تے وچ رکھن لگا تے آواز آئی اینو ماری نا. پھر ویکھیا بھئی پھر آواز آئی ہے، پھر رک گیا. تھوڑی دیر تو بعد پھر حوصلہ کر کے رکھن لگا تے پھر آواز آئی اینو ماری نا.
जे तुहाडे कोल नहीं पाली जाती असीं आप ही पाल लांगे। ओ गुलाम ने सोचा भी ये बच्ची जिहड़ी है ना कोई मुकद्दरां वाली लगदी है, ये बच्ची दा खास ही कोई सतारा है, इनू मारना नहीं चाहिए, इनू घर लै जाओ। उन्हें घर लैन दा, बच्ची जवान हो गई, बच्ची बड़ी वड्डी आलमा बनी, बड़ी वड्डी फाजला बनी, बड़ी वड्डी कहना बनी, बड़ी वड्डी नजूमी बनी। लोकां दे हत्थां दियां लकीरां वेख के तकदीरां दसदी। सौदा बिनते ज़हरा हत्थां दियां लकीरां नूं वेख के ते लोकां दियां तकदीरां दसदी है। ते इन्हें जदों भी मदीने आउणा ना ते लोकां ने अपने अपने बच्चे लैके आ जाना ते आके अपने बच्चों दे हत्थ विखाने ते उन्हें फिर बच्चों दियां तकदीरां दसनियां, बच्चों दियां तकदीरां दसनियां। इसे दौरानिए एक दफा वो आई मदीने ते बच्चे खेलन दे ने ते विच सैयदा आमिना भी खेलन दियां ने, विच सैयदा आमिना भी खेलन दियां ने। जिस वेले सैयदा आमिना खेलदियां उस सौदा बिनते ज़हरा दे अगे आईयां। सुभान अल्लाह, गल बड़ी लुत्फ वाली है, पर मैं तुहाडे कोलों भी लुत्फ चाहना, उच्ची सारी कहो सुभान अल्लाह। हजरात तवज्जो फरमाओ, जिस वेले सौदा बिनते ज़हरा दे सामने मेरे नबी दी अम्मी सैयदा आमिना आईयां, ओ सौदा बिनते ज़हरा ने सैयदा आमिना दा हत्थ वेखिया ते हत्थां दियां लकीरां वेख के कहन लगी, मदीने वाले ओ आ जेड़ी बच्ची ए बड़े मुकद्दरां वाली है, ए जेड़ी बच्ची है एदी तकदीर दसदी है, ए बच्ची या खुद नबी होएगी या किसे नबी दी मां बनेगी। ए या खुद नबी होएगी तो या किसे नबी दी मां बनेगी, एदी तकदीर दसदी है, ए खुद नबी होएगी या नबी दी मां बनेगी। इधर सैयदा आमिना नू ये बशारतां उदों तो ही मिलनियां शुरू हो गईयां ते फिर मदीने विच जदों किते खेडदे होना ना अपने हम उम्र बच्चियां दे नाल औरतां दे नाल ते उन्हां कहना भी आमिना जे इहदे बारे सौदा दसदी हुंदी है कि या ये नबी बनेगी ते या नबी दी मां बनेगी। दोस्तों इधरों सैयदा आमिना ये जवान हो गईयां, उधरों मेरे नबी दे अब्बा जी हजरत अब्दुल्ला जवान हो गए। हजरत अब्दुल्ला बड़े ही सोने ने, बड़े ही सोने ने, एक नहीं कई औरतां वेखण वास्ते तरसदियां ने। अच्छा वो जिन्ना हुसन सी ना ओदी वजह उलामा बयान करदे ने, हजरत अब्दुल्ला दी पेशानी विच नबी पाक दा नूर सी, नबी पाक दा नूर सी। इस वजह तो औरतां वेखण वास्ते तरसदियां सन। इधर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे दादा जी जनाबे हजरत अब्दुल मुतलब इन्हां काबे दा तवाफ करदियां रात दा टाइम है ते इन्हां नूं नींद आ गई ते उत्थे हतीम विच ही सौ गए। हतीम विच सुते ना ते ख्वाब की वेंदे ने, एक सोहना बुजुर्ग आया जिदा चेहरा बड़ा नूरानी है, जिदा चेहरा बड़ा नूरानी है। ते ओ बुजुर्ग जेड़ा आके ना ते कहंदा अब्दुल मुतलब मेरी गल ध्यान नाल सुन। हजरात तवज्जो फरमाओ, बुजुर्ग जेड़े ने कह लगे अब्दुल मुतलब तेरा बेटा अब्दुल्ला जवान हो गया है, हुण एदी शादी कर दे। हजरत अब्दुल मुतलब जेड़े ने कह लगे बुजुर्गो मैनू दसो मैं दी शादी किते करां। ओ बुजुर्ग कह लगे तू मदीने चला जा, वहाब बिन अब्द मनाफ दी बेटी आमिना जवान है, जाके उन्हां नू कहो अब्दुल्ला दी शादी जेड़ी है ओ आमिना नाल कर दे।
عبداللہ دی شادی جڑی ہے آمنہ نال کر دین. حضرت جناب عبد المطلب میرے نبی دے دادا جی جڑے نے انہاں بزرگاں نے جدوں پیغام دے دیتا تے کہن لگے بابا جی تسی کون ہو جنہ آ کے پیغام دیتا ہے؟ او بابا جی بولے میرا نام ابراہیم خلیل اللہ، میرا نام ابراہیم خلیل اللہ ہے. ادھروں جدو خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے آ کے دس دیتا، دن چڑھیا تے آپ دے دادا جی نے اپنی برادری دے بندے نال لئے تے نال حضرت عبداللہ نو لیا اپنے پتر نو. یہ سب تو نکے نے. حضرت عبد المطلب دی اولاد وچوں سرکار دے والد حضرت عبداللہ چھوٹے نے، سارے ویراں نالوں چھوٹے نے، پر انج وڈے نے. عمر وچ چھوٹے نے، رتبے چ وڈے نے، مقام چ وڈے نے. سرکار دے دادا جی لے کے نا نال برادری دے بندے تے نال اپنے بیٹے نو تے مدینے آ گئے. اس وقت تے یسرب ہی سی نا، میں مدینہ اس تو کہہ رہا یسرب تو سرکار نے منع کر دیتا ہے، کوئی مدینے نو یسرب نہ آکھے. دوستو جس ویلے سرکار مدینے آ گئے تے مدینے آ کے نا جناب حضرت عبد المطلب نے پوچھیا یار ایتھے وہب بن عبد مناف کون ہے؟ وہب بن عبد مناف کون ہے؟ کسی نے آکھیا تواڈے بچپن دا یار وہیب تے وہیب دا بھرا جے وہب. چونکہ آپ دے دادا جی دے نانکے بھی مدینے سن، بچپن اوتھے گزریا سی، تاں آپ نو لوکاں نے آکھیا کہ وہیب جڑا ہے نا وہیب او دا بھرا جے وہب، وہب بن عبد مناف. آپ دے دادا جی تے نال جڑے جی گئے سن کٹھے ہو کے تے وہب بن عبد مناف دے گھر آ گئے. جدو وہب بن عبد مناف دے گھر آئے نا سبحان اللہ تے بہ گئے تے گل شروع ہو گئی. وہب بن عبد مناف آندے نے اج قریشی ساڈے گھر آئے نے، اج ہاشمی گرانہ ساڈے گھر آیا، زہے قسمت آؤ کیویں آئے ہو، کیویں آئے ہو؟ آپ دے دادا جی کہن لگے کہ میں سنیا ہے تواڈی بچی آمنہ ہے تے جوان ہے تے میں اپنے بیٹے عبداللہ دے رشتے واسطے آیا. اچھی کہو یار سبحان اللہ. میرے نبی دے والدین دی شادی ہے. حضرات توجہ فرماؤ جس ویلے انی گالیں ہوئی وہب بن عبد مناف کہنے لگا قریشیو عبد المطلب آمنہ اج بھی تواڈی ہے، آمنہ کل بھی تواڈی ہے. اللہ اکبر یا رسول اللہ زندہ باد. کہنے لگے آمنہ اج بھی تواڈی ہے کل بھی تواڈی ہے. ہن ذرا توجہ کریا جے میرے نبی دے دادا جی پوچھن لگے وہب بن عبد مناف لوکی رشتے کرن لگے بڑی چھان بین کردے نے، قبیلے پوچھدے نے، خاندان پوچھدے نے، نسلاں دا پتہ کردے نے. تساں میرے کولوں کوئی گل بھی نہیں پوچھی تے مینوں رشتے دی ہاں کر دتی ہے. ہن ذرا وہب بن عبد مناف دی گل سنیا جے. او کہن لگے لج پالا میں انکواری کیوں کراں، جیڑا بابا تیری خواب چ آیا سی او ہوئی میری خواب چ آیا. جیڑا تیری خواب چ آیا سی اوہی میری خواب چ آیا ہے. ادھروں تانوں بھی انہیں ٹور دیتا ہے، ادھروں سانوں بھی انہیں دس دیتا ہے. سبحان اللہ. لو جناب اوتھی پھر میرے مصطفیٰ دی امی تے ابو دی شادی ہوئی، نکاح ہویا. اس وقت رواج دے مطابق نکاح پڑھیا گیا. ہن سیدہ آمنہ نو لے کے
حضرت عبداللہ تے آپ دے دادا جی تے قبیلے والے لوگ جڑے نال گئے سن اے واپس مکے آ گئے تے سیدہ آمنہ مقدراں تے ناز کر دیئے جتھوں آئیاں او بھی سرداراں دا کار تے جتھے آئیاں جتھوں آئیاں او بھی سرداراں دا کار ہے تے جتھے آئیاں اے بھی سرداراں دا کار ہے سیدہ آمنہ بڑیاں خوش نے بڑیاں راضی نے دوستو حضرت عبداللہ نو ویکھ کے تے مقدراں تے ناز کر دیاں نے کہ منو عبداللہ ورگا شوہر مل گیا منو عبداللہ ورگا خامد مل گیا ہے اپنے مقدراں تے ناز تے مان کر دیاں نے دوستو 3 مہینے لنگے 3 مہینے آپ دے دادا جی آ گئے کہنے لگے عبداللہ یار تو جوان ہے تے شادی بھی ہو گئی ہے تے ہن کوئی کام بھی کر ہن کوئی کام بھی کر تے اگو عرض کردے نے ابا جی جویں تہاڈا حکم ہے میرے نبی دے دادا جی نے نا ابا جی جویں تہاڈا حکم ہوئے دسو مینوں جتھے آندے ہو میں کام تے جانا آئی تے منڈے آکڑ جاندے نا مرضی کیتی ٹر گئے نہ دل کیتا نہ سہی پیو پاویں کلب کے مر جاوے اثر ہی کوئی نہیں لیکن ادھر باپ بھی تے ویکھو نا کیڑا ہے جدا ذکر اللہ قرآن چ فرماندا ہے جدا ذکر اللہ ووالدین وما ولد ابا جی جویں آندے اونج ہی کر لینے ہیں کیا پترا کرنا کہ یہ ساڈا خاندانی پیشہ تجارت ہے خاندانی پیشہ ساڈا کی ہے تجارت تے بیٹا تو سامان لے کے جا ملک شام دے اندر تجارت کر حضرت عبداللہ عرض کیتی ابا جی جویں تہاڈا حکم مال لیا سامان لیا تے ملک شام چ چلے گئے دوستو جس ویلے حضرت عبداللہ جان لگے وہ سیدہ آمنہ ہی جان دیاں نے شادی نو 3 مہینے ہوئے ہون تے پھر اس طرح جدائی ہوئے تے پھر جو بیت دیئے وہ ہی جاندہ ہے جس تن لگے وہ ہی جانے جس تن لگے وہ ہی جانے دوستو جس ویلے حضرت عبداللہ کروں نکلے تجارت دا سامان لے کے تے تھوڑا نظراں تو دور ہو گیا نا تے سیدہ آمنہ جھڑیاں نے نا ہجے جا رہے نے تے اڈیکاں لگ گئیاں کہ سونا واپس کدو آئے گا ہجے جا رہیاں نے تے ایدہ نقشہ عارف کھڑی نے بیان کیتا ہے رومی کشمیر نے بیان کیتا ہے عاشقاں دے سپہ سالار نے بیان کیتا ہے تے میاں صاحب فرماندے نے رستہ اڈیکاں دل بر اپنے دا رستہ اڈیکاں دل بر اپنے دا او محل اچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں روواں اندر وڑ کے سرکار دے دادا جی نا سرکار دے دادا جی نے ٹور دیتا اپنے پتر نو پتر ٹور پیا تے واپسی کئی تاریخ دیاں کتاباں دس دیاں نے کہ ملک شام چوں جاندیاں ہویاں مدینیوں ہو کے گئے تے کئی تاریخ دیاں کتاباں دس دیاں نے کہ ملک شام تو جدو حضرت عبداللہ دی واپسی ہوئی نا ادو مدینے آئے تے مدینے چونکہ آپ دے بھی نانکے سن نالے سورے سن تے آپ اتھے رک گئے تے اونا دنہ چے بخار بڑا ہوندا سی حضرت عبداللہ نو بخار ہو گیا جس ویلے بخار ہو گیا نا طبیعت زیادہ خراب ہو گئی اور معاملہ اتھو تک پہنچ گیا کہ میرے نبی دے والد حضرت عبداللہ دا وصال ہو گیا حضرت عبداللہ دنیا تو پردہ فرما گئے آپ دے سسرال والیاں نے آپ دے نانکیاں نے
مدینہ پاک وچ ہی حضرت عبداللہ دی تجہیز و تکفین کیتی، اوتھے ہی آپ نو دفن کر دیتا تے مکے پیغام کلا دیتا۔ مکے پیغام آ گیا، آپ دے ابا جی جناب حضرت عبدالمطلب نو پیغام آ گیا کہ تہاڈا بیٹا عبداللہ فوت ہو گیا۔ اور جدوں پیو نو جوان تے سونے پتر دا انج دا پیغام ملدا ہے، او پیو ہی جاندا ہے او دے تے کی گزر دیئے۔ جس ویلے پیغام ملیا تے حضرت عبدالمطلب دیاں چیخاں نکلیاں پتر دا سن کے، مگر گھر ہجے دسن دی ہمت نہیں پین دئی۔ ادھر حضرت سیدہ آمنہ جیڑیاں نے وہ حضرت عبداللہ نو دنے بھی یاد کر دیاں تے رات بھی یاد کر دیاں نے۔ حضرات توجہ فرماؤ، سیدہ آمنہ جیڑیاں نے دنے بھی یاد کر دیاں، رات نو بھی یاد کر دیاں نے۔ عبداللہ کدوں آن گے، عبداللہ کدوں آن گے؟ ادھروں خبر جڑی آپ دے دادا جی نو مل چکی ہے۔ پھر کچھ دن گزرن تو بعد حضرت عبدالمطلب آمنہ دے گھر آئے تے آ کے آمنہ دے سر تے ہاتھ رکھیا تے کہن لگے آمنہ نی بیٹی آمنہ جدیاں یوٹی کا لا کے بیٹھی ہے، نی آمنہ انہیں کوئی نہیں ہونا، آمنہ جنوں رات بھی ڈیکنی ہے، جدا دن بھی انتظار کرنی ہے، آمنہ انہیں کوئی نہیں ہونا۔ جدو حضرت آمنہ نے خبر سنی، حضرت آمنہ دیاں چیخاں نکل گئیاں، ارمان لٹے گئے، ارمان لٹے گئے۔ حضرات توجہ کرے آجے میاں صاحب فرماندے نے، دنیا ڈاڈی تے اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے، تر جاندے نے یار جنہاں دے، او نہ جیوں دے نہ مر دے۔ تے میاں صاحب فرماندے نے، دیگر ویلا تے شام پئیاں تے پنچھی کراں ول آئے، او نہیں آندے پھر محمد موت جنوں لے جا۔ تے میاں صاحب فرماندے نے، کپڑا پھٹے تے لگے ترو پا، کپڑا پھٹے تے لگے ترو پا، دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا، اوے کی مرنا کی جینا، سجنا باج محمد بخشا، کی مرنا کی جینا۔ بس سیدہ آمنہ ہن دنے بھی روندیاں نے تے رات بھی روندیاں نے، روندیاں ہی ٹائم لنگ دائے۔ ایک دن حضرت عبدالمطلب آپ دے دادا جی رات دے ویلے کعبے دا طواف کر کے تے آمنہ دے گھر آئے تے آ کے تے ویندے نے تے آمنہ رون دئی۔ میرے نبی دے دادا جی دا دل پھٹیا، چیخاں نکلیاں تے جلدی دے نال کعبے آ گئے، آ کے کعبے دی دیوار نہ لگ گئے تے کعبے دی دیوار نہ لگ کے تے اللہ دی بارگاہ چ دعا کر دے نے، مولا آمنہ دے دل دا جانی ٹر گئے، آمنہ دی جان چلی گئی ہے، مولا اینو کوئی پتر ہی انجدہ دے دے
جیڑا میرے لئے بھی سکون دا سبب بنے آمنہ لئے بھی سکون دا سبب بنے ساڑھے دوواں لئے سکون دا سبب بنے. آپ دے دادا جی دعا کرن دے نے حضرات جدو آپ دے دادا جی دعا کرن دے نے تے ہاتف جو آواز آئی عبدالمطلب روندے کیوں اسایا آمنہ نو او پتر دینا میں جیڑا صرف تواڈے دعاں دا سکون نہیں جیڑا تواڈے دعاں دا سکون نہیں بلکہ کائنات دا سکون بن کے آئے جیڑا کائنات واسطے سکون بن کے آئے گا. حضرات سبحان اللہ. ادھرو حضرت عبدالمطلب دعا کی تھی ادھرو سیدہ آمنہ فرماندیاں نے میں آس نال ہوئی ہاں پر مینوں پتہ نہیں مینوں کو بوجھ نہیں میں کوئی تکلیف نہیں محسوس کر دی جویں دوسریاں عورتاں بوجھ بھی محسوس کر دیاں تکلیف بھی محسوس کر دیاں مگر سیدہ آمنہ فرماندیاں نے مینوں بوجھ ہی کوئی نہیں. ایتھے ہوں جو میری محبت کہندی ہے قبلہ بوجھ ہوندا ہے جیڑی چیز کثیف ہوئے جیڑی ثقیل ہوئے تے کثیف ہوئے تے جیڑی لطیف ہوئے نا او دا بوجھ نہیں ہوندا تے لطیف ہوندا ہے نور. لطیف کی ہوندا ہے نور تے میرے مصطفیٰ دی امی دے بطن چ نور ہے. نور آ جائے درد کا دی نور آ جائے بوجھ کا دا کوئی درد نہیں کوئی بوجھ نہیں. حضرات توجہ فرما میرے مصطفیٰ دی امی سیدہ آمنہ فرما دیا نے جدو مصطفیٰ کریم دی آستے نال میں ہو گئی میں باہر نکلنی ہے جڑے پتھر اتے پیر رکھنی ہے آپ دی امی فرما دیا نے لوگو جڑے پتھر اتے میرا پیر ہوندا ہے او پتھر تھلے موم بن جاندا ہے او پتھر جڑا ہے پگھل جاندا ہے موم بن جاندا ہے. سیدہ آمنہ فرماندی نے میں جس پتھر اتے بھی پیر رکھنی ہاں اوہی پگھل جاندا ہے اوہی پگھل جاندا ہے. آپ فرماندی نے میں بڑی حیران کہ جیڑا بھی پتھر ہوندا ہے موم بن جاندا ہے اے پگھل جاندا ہے. ایک چھوٹا جہا پتھر بولیا ایک چھوٹا جہا پتھر بولیا تے بول کے کہنے لگا آمنہ حیران کیوں ہوندیا وہ ہجے تے اسی موم ہون دیاں جیڑا تواڈے پیٹ وچ اینوں آتے لین دیو ویکھیا جے بڑیاں بڑیاں نے موم ہو جانا بڑیاں نے موم ہو جانا ہے. ذرا آتے لین دیو پتھر جڑے قدمہ تھلے ہوندے نے تے موم ہو جاندے نے پگھل جاندے نے. ایک کدوں دی گل ہے والا جدو میرے آقا اپنی والدہ ماجدہ دے بطنے اطہر دے وچ نے. اچھا سیدہ آمنہ فرماندی ہے نا جے میں گلی چ نکلنی آنا تے جانور جڑے نا جانور وہ ایک دوجے دے قریب ہو کے تے کو جاندے نے تے او جدوں ایک دوجے دے قریب ہو کے آندے نے نا کچھ او ادھر نو ہو جاندا ہے دوجا ادھر نو ہو جاندا ہے. یعنی انج سمجھ آندی ہے کہ جویں جانور بھی آندے نے اوے پیچھے ہو جاؤ اور راواں چھڈ دے ہوئے راواں چھڈ دے ہو مصطفیٰ دی امی آ رہی ہے راواں چھڈ دے ہو پیچھے ہو جاؤ. جانور بھی حیا کر رہے نے جانور بھی ادب کرن دے نے جانور پیچھے ہو جاندے نے. حضرت آمنہ فرماندیاں نے ایک دن مینوں پانی دی لوڑ پے گئی فرماندیاں نے میں پانی لین واسطے کنویں تے ٹر گئی تے اوتھے جدوں گئی تے عورتاں دی لین ہی لگی کہندیاں نے میں پیچھے ہی کھلو گئی. میں کہا چل اے بھاری لین تے میں پھر پراں گی. انہاں عورتاں نے جدوں بھر لینا اپنے اپنے بھانڈے بھر کے تے ٹر گئیاں
کہ سیدہ آمنہ فرماندی نے میں جدو کھوہ تے گئی نا کنویں دے نیڑے گئی تے کہندیاں پانی بڑا ہی نیواں تے آپ فرماندی نے چونکہ میں حاملہ سا تے میرے کول پانی پکڑنا اوتھوں لینا اوکھا سی بس ہجے کہندیاں نے کہ میں سوچا نہیں دیں یار اچھی ساری سبحان اللہ کہہ سکتے ہو بلا کیوں میں کہنا جنوں کسے نو کوئی نیند دا جونکا آوے نا تے اے جدو سبحان اللہ دی گونج ہے نا ادھے نال اٹھ پین اچھی ساری کہہ دیو سبحان اللہ حضرات سیدہ آمنہ فرماندیاں نے میں کنویں دے قریب ہوں ہن ساریاں عورتاں چلیاں گئیاں نے پانی بڑا نیواں ہے سیدہ آمنہ اللہ دی بارگاہ چرچ کر دیاں نے مولا پانی بڑا نیواں ہے میں لے نہیں سکدی ہجے نی گل کیتی بیلیو روایت ذمہ داری نال بیان کر رہا واں ہجے نی گل کیتی ہے پانی اتے آ گیا اینا اتے آ گیا حضرت آمنہ دے قدماں نو لگ پیا حضرت آمنہ دے سبحان اللہ حضرت آمنہ دے قدماں نو چھون لگ پے ہے اگر عشق دی وادی دی گل کرا تے پانی جیڑا میرے مصطفیٰ دی امی دے قدم چومن لگ پے آئے سیدہ آمنہ دے قدم چومن لگ پے آئے او بیلیو او پانی دی لوڑ جیڑی ہے او حاجرہ نو پے جائے اسماعیل دی امی نو پے جائے اسماعیل ایڑیاں رگڑن تے پانی آ جائے ادھر پانی دی لوڑ جڑی ہے او اگر میرے مصطفیٰ دی امی نو پے جائے تے جے اسماعیل دی امی نو پانی مل سکدا ہے پھر محمد دی ماں نو بھی مل سکدا جے پانی ادھر آ سکتا ہے تے پانی ادھر بھی آ سکتا ہے دوستو سیدہ آمنہ ایک دن توجہ ہے پوچھنا لی انہیں گل تے نہیں پوچھ لیا تے وہ نہ ہوئے کتے تی بن جاوے تھکتے نہیں گئے بس میرا بھی ہون انشاءاللہ گفتگو دا اختتامی توجہ فرماؤ ایک دن حضرت سلیمان علیہ السلام آپ نا تخت تے بے کے تے اڈن دے نے نال آپ دا لشکر بھی ہے تخت تے بے کے اڈن دے نے تے اڑدیاں ایک جگہ تو لنگے تے تھلے ایک مائی دا دھیان پہ گیا حضرت سلیمان علیہ السلام دے تخت والنا مائی دا دھیان پہ گیا تے مائی پتہ کی آندی ہے واہ مالکا واہ مولا کڈے مقدراں والی ماں ہے جدا اے پتر ہے کڈے مقدراں والی ماں ہے جدا اے پتر ہے جڑا انج تخت تے بہ کے تے ہواواں چ پرواز کرن دیا ہے کڈے مقدراں والی ماں ہے تھلے مائی نے انی گل کیتی تے مائی دی آواز نبی اللہ دے کناں چ پے گئی اوے تے وایا ہی کوئی نہیں سرکار تے ایتھے بھی سن دے نے یہ نبیاں نو اللہ نے عطا کیتی ہوندی ہے چیز نبیاں نو اللہ نے عطا کیتی ہوندی ہے چیز وہ دور و نزدیک تو ہی سن دے نے انہاں واسطے دور و نزدیک کوئی نہیں حضرت سلیمان علیہ السلام آپ دے کناں چ نا آواز پے گئی آپ نے تخت نو تھلے اترن دا حکم دیتا تخت تھلے آ گیا جس ویلے تخت آیا نا تھلے تے آپ اس مائی نو کہنے لگے اماں ذرا گل سنے نا اماں ذرا گل سنے نا حضرت سلیمان علیہ السلام اماں نو کہنے لگے اماں ذرا گل سے سن اماں نے گل سنی اماں کی آکھیا ای اماں کہنے لگی میں یہ گل کیتی ہے کہ کڈے مقدراں والی او ماں ہے جدا تو پتر ہے کہ انیاں شاناں نال پروازاں کرن دے ہیں کڈے مقدراں والی ماں ہے حضرات توجہ فرماؤ حضرت سلیمان علیہ السلام آپ اس ماں نو کہنے لگے امی جی
تسی میرے مقدرہ تے ناز کر دیاں کائنات وچ ایک وہ بھی ماں ہے جن نے پتر محمد پیدا کرنا ہے کائنات دیاں ماما رل جان اس ماں نال نہیں رل سکدیاں اس ماں نال اسی واسطے میں کہنا آمنہ کے مقدر پہ قربان میں آمنہ کے آمنہ کے مقدر پہ قربان میں گود میں جس کی خالق کا نور آ گیا آمنہ کے مقدر پہ قربان میں ہے نا سمن بکمن امیون اللہ پڑھو گے تسی بھی نال جے تسی نبی دی امی تو قربان جاؤ گے تو کیا سرکار تو آڈی شفاعت نہیں فرمان گے محبت نال کہو نا آمنہ کے مقدر پہ قربان میں آمنہ کے آمنہ کے مقدر پہ قربان میں گود میں جس کی خالق کا نور آ گیا مٹ گئی ظلمتیں چھا گئی رحمتیں مٹ گئی ظلمتیں مٹ گئی ظلمتیں چھا گئی رحمتیں بزم کونوں مکان کو سرور آ گیا آمنہ کے مقدر پہ قربان میں تے کعبے جئی تھاں کوئی نہ کعبے جئی تھاں کوئی نہ خدا دی قسمیں میرے آقا دی ماں ورگی دو جگ وچ ماں کوئی نہ میرے آقا دی ماں ورگی دو جگ وچ ماں کوئی نہ حضرات جی وقار توجہ فرماؤ میرے آقا دی امی جان فرماندیاں نے جدوں میں آستے نال ہوئی پہلا مہینہ ہے مینوں نبیاں دیاں بشارتاں ملن لگ پیاں دوسرا مہینہ نبیاں دیاں بشارتاں نے ہر مہینے کوئی نہ کوئی نبی آ کے کہندا ہے آمنہ تینوں مبارک ہووے تو آخری نبی دی ماں بنن والی ہے تیسرے مہینے چوتھے مہینے نبی آ رہے نے تے آ کے کہہ رہے نے آمنہ نی تینوں مبارک ہوئے تو نبیاں دے سردار دی ماں بنن والی ہے آمنہ تینوں مبارک ہوئے تو کائنات والی دی ماں بنن والی ہے سیدہ آمنہ فرماندیاں نے وقت گزرتا گیا سیدہ آمنہ فرماندیاں نے پھر او رات آ گئی او ویلا آ گیا پتر دے آن دا ویلا آ گیا
سیدہ آمنہ فرماندیاں نے میں گھر وچ کلیاں ادھروں پتر دی ولادت دا ویلا آ گیا میں پریشان اچانک وینی کیاں لمبے لمبے قد والیاں عورتاں آ گئیاں نے او آ کے کہہ لگیاں نی آمنہ پریشان نہ ہو اسی آ گئیاں وہاں سیدہ آمنہ فرماندیاں نے میں انہاں عورتاں پوچھیا نی تسی کون ہو نی تسی کون ہو او کہہ لگی آمنہ نی اسی جیڑیاں ویاں اج محمد دیاں دائیاں بن کے آئیاں اج محمد دیاں دائیاں بن کے آئیاں وا آمنہ آج اسی محمد دیاں دائیاں بن کے آئیاں وا حضرات توجہ فرماؤ میرے مصطفیٰ دی امی فرماندیاں نے پھر وہ ویلا آ گیا وہ کڑیاں آ گئیاں ہن ویلا کیڑا آیا اور رات جا رہی ہے دن آ رہا ہے نور پیر دا ویلا ہے سیدہ آمنہ فرماندیاں نے سیدہ آمنہ فرماندیاں نے دائیاں میرے کول بیٹھیاں نے خرج منی نور سیدہ آمنہ فرماندیاں نے خرج منی نور میرے وچوں نور نکلیا او بیلیا ذرا غور کری اللہ فرماندا قد جاءکم من اللہ نور سیدہ آمنہ فرماندیاں نے خرج منی نور ادھروں بھی نور ادھروں بھی نور ادھروں بھی نور او جدو نور دنیا تے آیا جدو اس دنیا تے اس دھرتی تے آیا تے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا ذرا یہ جملے پہ کہہ دو آ گیا ہاتھ چاک کہہ دو سلامی پیش کرو میرے مصطفیٰ نو سلامی دو آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا سبحان اللہ حضرات ذی وقار سیدہ آمنہ فرماندیاں نے آپ فرماندیاں نے جدوں کملی والے دا نور بار آیا خرج منی نور آپ فرماندیاں نے او نور دی انی روشنی ہوئی میں بیٹھی مکے وچ واں تے شام دے محل ویکھن دئی بیٹھی مکے وچاں تے شام دے محل ویکھن دئیاں سبحان اللہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا تے خدا دی قسمیں
انج میرا ایمان ہے ہر کوئی کہندا ہوئے گا ہر کوئی کی بلا کہ تسی آئے تے کھڑ پئیاں بہار آیا رسول اللہ تسی آئے تے کھڑ پئیاں تسی بھی کرو مصطفیٰ کریم نو یا رسول اللہ تسی آئے تے کھڑ پئیاں بہار آیا رسول اللہ دلاں دا چین پایا بے قرار آیا رسول اللہ دلاں دا چین پایا بے قرار آیا رسول اللہ تسی یاسین تے تاغا مزمل تے مدثر ہو میں کیڑا نال کے پکاراں یا رسول اللہ میں کیڑا نال کے پکاراں یا رسول اللہ تسی آئے تے کھڑ پئیاں بہار آیا رسول اللہ تسی آئے تے کھڑ پئیاں بہاراں یا رسول اللہ میرے کریم آقا دی جلوہ گری ہوئی سبحان اللہ سیدہ آمنہ فرماندیاں نے میں بڑی حیران ہوئی ناف بھی کٹی ہوئی ہے سیدہ آمنہ فرماندیاں نے میں ویکھیا حضور آوندیاں سار گھٹنیاں دے بل سر زمین تے رکھ لیا گھٹنیاں نو زمین تے رکھ کے تے سار کملی والے نے سجدے چ رکھ لیا سبحان اللہ سبحان اللہ سجدے چ سر رکھ لیا پیدا ہوندے ہیں دنیا تے آوندے ہیں تے سجدے چ رکھ کے سر تے کی آندے ہونگے اللہ دی بارگاہ چ مالکہ توں پاک ہی ادھروں سرکار اللہ دی بارگاہ چ عرض کر رہے نے مولا توں پاک ہی تے اللہ فرماندا ہے سونیا تو منوں پاک کہن دے ہیں تے میں تینوں کلیا اینی کو جگہ تے وے آیا مکے وچ پر میں ساری زمین پاک کر دیتی میں ساری زمین جڑی ہے پاک کر دیتی ہے قدم میرے مصطفیٰ دے اوتھے لگے نے تے ساری زمین پاک ہو گئی ہے حضرت آمنہ فرماندیاں نے غسل بھی نہیں دیتا جیڑیاں علائشاں باقی بچیاں دے نال ہوندیاں نے سرکار دے نال نہیں سرکار دے نال او علائشاں کوئی نہیں ہے سیدہ آمنہ فرماندیاں نے میں بھی بالکل جو عورتاں دی صورتحال ہوندی ہے میرے نال اونج دی صورتحال کوئی نہیں تے سرکار بھی پاک ناف کٹی اچھا سیدہ آمنہ فرماندیاں نے میں غور کیتا تے مصطفیٰ دیاں اکھاں ہی بڑیاں سونیاں نے اکھاں وچ قدرتی سرمے دی داری دلاں نو چیر دی جویں کٹاری زلیخا اس نو جے ویکھ لیندی کدے نہ پچھے یوسف شامی دے پیندی سروں ننگی آوندی وچ مدینے
जिथे वसदे मेरे अरबी नगीने। सुरमा कुदरती पिया है, सोनिया सोनिया सरमगी अखां, सुभान अल्लाह सुभान अल्लाह, प्यारियां अखां। ओ शकील अहमद पढ़दा ना, किन्नी सोनी अख सोने दी, किन्नी सोनी अख सोने दी, किन्नी सोनी अख सोने दी, वख नबियां चों दख सोने दी, किन्नी सोनी अख सोने दी, वख नबियां चों दख सोने ते हर दम उम्मत वल रहिंदी है, हर दम उम्मत वल रहिंदी है, रहमतां वाली आख सोने दी, रहमतां वाली आख सोने दी, वख नबियां चों दख सोने दी, किन्नी सोनी। सरकार जलवा फिराज हो गया, हुण हर कोई एक दूजे नूं मुबारक देंदे है, हर कोई एक दूजे नूं मुबारक दे रहा है। हजराते जी वकार तवज्जो फरमाओ, रिवायतां दे अंदर लिखिया, तारीखां दियां किताबां दे अंदर, सीरतां दियां किताबां दे अंदर लिखिया, मेरे नबी जदों दुनिया ते आए, सरकार दी जदों जलवागरी होई, मशरक दे जानवर मगरब वाल गए, मगरब ते जानवर मशरक वाले आ गए, एक दूजे नूं मुबारकां देंदे ने। पानी दे अंदर मछलियां जेड़ियां ने वो भी मुबारकां देंदियां ने, नी तुहानूं मुबारक होवे, अल्लाह दा रसूल आ गया, नी तुहानूं मुबारक होवे। जानवर भी मुबारक देंदे ने, हर कोई एक दूजे नूं मुबारक देंदे आवे। अल्लाह कुरान च फरमांदा, लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बासा फीहिम रसूला। अल्लाह फरमांदा है, मोमिनो मैं तुहाडे उत्ते एहसान कीता है, तुहानूं अपना प्यारा महबूब दिता है। लो आई वजह जे अज भी मोमिन जेड़े ने ओ जदों 12 रबीउल अव्वल आउंदी है, एक दूजे नूं मुबारकां देंदे ने, एक दूजे नूं मुबारकां देंदे ने, ते एक दूजे नूं मुबारकां दे के ते इस बात नूं साबित करदे ने, दुनिया वाले ओ रसूल आ गया है। आखिरी बात करके इजाजत चाहवां, छोटी जी बात है, जदों सरकार दी विलादत होई ना, ते एक यहूदी आमर नामी शख्स जेड़ा है वो अपने बुत कदे च बैठा है ते बुत दी पूजा करन दिया है, ते उन्हें अचानक वेख्या बुत कदे दे विच नूर ही नूर, नुकरां च नूर, जिधर वेंदा उधर ही नूर, हर पासे नूर। पता नहीं अज लोग मनदे क्यों नहीं, वो सरकार नूं नूर। उंज गल सुनो मेरी, कबर ओदी विच ही नूर आउणा जिहड़े इत्थे नबी पाक नूं नूर मनदे ने, चेहरियां उन्हां देयां ते नूर है जिहड़े नबी पाक नूं नूर मनदे ने। नहीं तो भावें जिड्डे मर्जी सज जान, कपड़े तो हो रहे भावें चमक जान, पर चेहरे चमकणगे
चमकन किवें? नूर वाले आका नूं नूर मनन ते चेहरे चमकन। सरकार आए ते इन्ना नूर फैलिया कि हर पासे उजाला ही उजाला हो गया, हर पासे उजाला ही उजाला हो गया। वो आमर नामी शख्स जेड़ा ना, उन्हें ना तवज्जो की, ध्यान किया, अचानक ये नूर कित्थों आ गया, इन्ना नूर। ते वेंदियां वेंदियां जेड़ा बुत सी ना डिग पिया, बुत डिग पिया, बुत की डिगा अंदरों आमर भी डिग पिया, आमिर नामी वो यहूदी शख्स भी डिग पिया जनाब। ते आमर नामी सजदे दे अंदर जाके कहंदा है, आसमाना वल मुंह करके कहंदा है, अगर जे नूर आके मैनू एदा पता दिता जावे, आमर दी एक बच्ची है जिहड़ी अपाहज है, टुर नहीं सकती, चल नहीं सकती, हुण कदी उतली मंजिल ते जांदा, कदी थल्ले वाली ते। ओ वेंदियां वेंदियां इस बात इस नतीजे ते पहुंचे, आसमाना वल मुंह करके कह लगा, मौला जे नूर वाला सच्चा है, मेरी बच्ची नू ठीक कर दे। जे नूर वाला सच्चा है, मेरी बच्ची ठीक हो जाए। हजरात इन्नी गल करके आमर अपने मकान की दूसरी मंजिल ते चला गया। दूसरी मंजिल ते जाके जदों वेंदा है, मंजर अजीब है, बच्ची अपने कदमां ते टुरन दई, बच्ची अपने कदमां ते टुरन दई है। जदों बच्ची नूं वेख्या ते आमिर दा ईमान होर मजबूत होया, होर मजबूत होया। ते कहन लगा हुण ना अखां विचों अथरू आ गए, अखां विचों अथरू आ गए। हजरत जी वकार रो के अल्लाह दी बारगाह च अर्ज करदा है, मौला ए नूर सच्चा है, हुण मैनू वेखना भी चाहना वा, मैनू एदा पता दस दे। नुकर चो आवाज आई, आमिर ओ एनू वेखना ही, मक्के आ जा। आमर नू वेखना ही, मक्के आ जाओ। हुण आमर ने जदों इन्नी गल सुनी, अपनी बीवी नू लैके मक्के आ गया। ते मक्के आके लोगों नू पुछन लगा, किसे वाल बच्चा पैदा होया है? पुछदियां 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 पता लग्या कुरैशियां वाल पुत्र होया वे, हाशमी घराने वाल पुत्र होया वे। वो आमर नामी शख्स जेड़ा है बुत दी पूजा करने वाला, जदों ए मोहब्बत लैके मक्के आ गया। जदों पुछदियां पुछदियां सैयदा आमिना दे वेड़े विच आ गया। ओ जदों मेरे आका नू वेखिया, आमर ने वेखदियां सारी एक चीख मारी, बस चीख वजन दी देर आमिर जेड़ा है ओदी रूह परवाज कर गई। ओ बेलियो जरा तवज्जो करया जे, ए मेरे नबी दा पहला आशिक ते दीवाना है, ए पहला शहीद है जिन्हें यार तो अपनी जान वार दिती। यार तो अपनी जान वार दिती है। इंज दे वाक़े जिहड़े ने वो भी पेश होंदे रहने, इंज दे वाक़े पेश होंदे रहने। लोगों नू रोशनी मिलती रही है, लोगों नू नूर मिलता रहा है। खुदा दी कसमें असीं एवें नहीं पीरे बाहू नू याद करते, उन्होंने ते हाथी मुका छड्डी है। तुसीं हुण तक बैठे हो, टाइम 12 वज गए ने, हुण तक बैठो, एवें तो नहीं बैठे। किसी दे इश्क ने तुहानू पाया है, किसी दी मोहब्बत ने तुहानू बिठाया है। एवें नहीं पीरे बाऊ फरमांदे, बे बिस्मिल्लाह इस्म अल्लाह दा
بھی گینا بارا ہو نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو حدوں بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا ہو میں قربان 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 میں قربان تینا تو میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا ہو دی طرح بھئی کھڑے ہو جاؤ علی علی کر لیے پھر دعا کریے ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی مل کے مارو سارے نعرہ علی علی مل کے مارو سارے نعرہ علی علی حیدر حیدر کرنا کبو حق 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 حیدر حیدر کرنا حیدر حیدر کرنا حیدر حیدر کرنا حیدر حیدر کرنا دنیا تو نہیں ڈرنا حیدر حیدر کرنا دنیا تو نہیں ڈرنا زندگی روے مومن دی زندگی روے مومن دی دم غیر دا نہیں پرنا زندگی روے مومن دی دم غیر دا نہیں پرنا فرمان محمد دا ہے میرا علی مولا جدا میں مولا او دا علی مولا فرمان محمد دا ہے سب دا علی مولا فرمان محمد دا ہے سب دا علی مولا تو منکر تک تک کے سرنا تو منکر تک تک کے سرنا تو منکر تک تک کے سرنا اسا علی علی کرنا تو منکر تک تک کے سرنا تو منکر تک تک کے سرنا اسا علی علی کرنا کیوں علی طیب بھی علی طاہر بھی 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 بندہ ہوں میں پنج تنی تے پیر میرا حیدری بندہ ہوں میں پنج تنی تے پیر میرا حیدری پانچ نعرے پانچ تنی سوا لکھ نعرہ حیدری یا علی حیدری یا علی حیدری یا علی ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی مل کے مارو سارے نعرہ علی علی مل کے مارو سارے نعرہ علی علی جنتاں دے کوٹھے ویچدا او بہلول دیوان اس دیوانے نو
जानदा ज़माना जन्नतां दे कोठे वेचदा बहलोल दीवाना इस दीवाने नो जानदा ज़माना क्यों पुला फिर ना कर अड़ी अड़ी क्यों पुला फिर ना कर अड़ी अड़ी मिल के मारो सारे नारा नारे हैदरी हैदरी चमन चमन कली कली नाराए हैदरी नगर नगर गली गली अली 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 नगर नगर गली गली अली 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 नगर नगर गली गली अली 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 गली गली नगर नगर अली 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 अबू बकर नगर गली गली नगर नगर अबू बकर गली गली नगर नगर अबू बकर गली गली नगर नगर अबू बकर सारे गज के कहो गली गली नगर नगर अबू बकर नगर नगर गली गली अली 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 नगर नगर गली गली अली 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 या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अलैका रहमतों के ताज वाले रहमतों के ताज वाले दो जहां के राज वाले दो जहां के राज वाले आशिकी मेराज वाले आसियों की लाज वाले या नबी सलाम अलैका और क्या समा अजीब आया क्या समा अजीब आया दिल रुबा कबीब आया आओ ए दिल के मरीजों आओ ए दिल के वो बरात तबीब आया या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अलैका। सब साथी बैठ